انہیں حسین و جمیل میرے پیغمبر بنان والا کون ہے؟ حسین بنان والا کون ہے؟ دیکھو کنے حسین نے آپ کدی مسکرا پڑے نا تے بزرگ فرماندے نے میں صدقے نورانی دند نے توجہ ہے اور نبی دے دیوانے ہو جے ایمان تازہ نہ ہوئے تے شیر واپس کر دینا اے توجہ کرنا ذرا ایمانداری دی بات ہے نبی دا حسن نبی دا پیار نبی پاک دی محبت اور آپ دے حسن دی جھلک نو بیان کرنا بھی عبادت ہے تے سننا بھی عبادت ہے توجہ کرنا انہیں حسین و جمیل میرے پیغمبر میں صدقے نورانی دند نے موتی ڈبی وچ بند سبحان اللہ میں صدقے نورانی دند نے موتی ڈبی وچ بند نے اندر ہی اندر دھمک دے اندر ہی اندر دھمک دے کلیاں دے وانگوں چمک دے ہیٹھ اوپر دو پالیاں اس پالن ہار نے پالیاں کیا پالیاں تو میں سج دیاں نبی دے دیوانے ادھر غور کرنے نبی پاک دی مسکراہٹ دنیا قربان ہو جاندی کیا پالیاں تو میں سج دیاں نورانی شعاواں وج دیاں جے قدرتی تبسم آ گیا ویڑے نو چانن لا گیا تے ہس دے کی میں سن نہ کھڑ کھڑ کے لام دے بس ایویں ذرا مسکرام دے وچ مسکراہٹ اے خلکسی جس مولیا سب ملک سی اما جن عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا نے جناب یوسف نو دیکھ کے انہیں پورے کٹے میرے سونے نبی نو ویکھ لندیا اپنے سینے تے دل چاک کر لیں انہیں حسین نبی بنانے والا کون ہے محبت نہ بولو اللہ کون ہے جنہیں نبیاں نو بنایا جنہیں ولیاں نو بنایا جنہیں میری تیری صورت بنائی تے اینی خوبصورت فَأَحْسَنَ صُوَرَكُمْ وَرَزَقَكُمْ مِنَ الطَّيِّبَاتِ رب نے پیدا ہی نہیں کیتا پیدا کر کے ساری زندگی واسطے رزق دا اہتمام بھی کر دیتا